اور یہ قرآن دا نام حسین سامعین دے وچ جناب سیدہ زینب پاک سلام اللہ تعالی علیہا آپ دی ہمشیر پاک نے جدوں اللہ دے قرآن دی تلاوت ہو رہی ہے وہاں آقا حسین تلاوت پہ کر دینے جناب سیدہ زینب پاک بول کے عرض کر دیا نے اے ویرا نانے دے ممبر تے بہ کے قرآن پڑھ دیاں سنے آئے بڑا لطف آیا ہے مکے دے ممبران تے بہ کے قرآن پڑھ دیاں سنے آئے آقا حسین بڑا مزہ آیا ہے پر آقا حسین جڑا قرآن آج پہ پڑھ دے ہو اس قرآن دا لطف پہلے کوئی نہیں آیا نسلم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی وسلم وبارک علیہ وعلا آلہ و اصحابہ اجمعین الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلہ و اصحابہ یا سیدی یا رحمت للعالمین۔ ماشاءاللہ جس مقام تے توڑی ماشاءاللہ اج دی محفل اپڑ گئی ہے نا یقین کرو اپنی مسجد دا امام خطیب ہوئے تے محفل ایتھے لے جے ایک لکھاں کروڑاں روپیے لا کے محفلاں ایتھے جاندیاں جے تے میں یہ نہیں آکھاں گا تسی ہلدے نہیں پے جلدے نہیں پے یہ ضرور آکھاں گا تسی مست ہوئے بیٹھے ہو ہاں کیونکہ اونٹ جدو مستیا ہوندہ ہے نا او دے پار جنہ مرضی پا دے او مستی وچ جنہ مرضی پار اٹھا لیندہ ہے تسی صرف اس ٹائم اپنی پوری مستی دے جوبنے چو میں خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی لکھی ہوئی گل تو اپنی گفتگو دا آغاز کروں گا اور دعوت دیاں گا ساڑا ایمان ہے ساڑا عقیدہ ہے اسی اٹھ دیاں بیٹھ دیاں چل دیاں پھر دیاں گلیاں کوچے بازار دے اندر جتھے بھی جانے ہاں اسی یہ ضرور آنے ہاں لوگو ویکھو سنو آؤ ساڑے کول بوو ساڑی گل سنو تے سانو ویکھو ساڑا عقیدہ ایمان میں شاہ است حسین بادشاہ میں ایک چھوٹی تھی حضرت صاحب میرے کلاس فیلو نے میرے دوست نے تو میرے استاد بھی میں ممبر تے بیٹھا جھوٹے تے اللہ دی لانا میں چونکہ رہنمائی لینا انہاں دے کولوں ہر لحاظ نہ رہنمائی اور ساڈے تے شفقت کر دینے کہ ساڈی یہ رہنمائی فرما دینے مہربانی تو میں دلی طور تے پیانا جتھے یہ پڑھ گئے نا اس تو بعد دعا ہی بن دی اس تو بعد صرف دعا بن دی ہے بہرحال پھر بھی انہاں دی محبت ہے تے آئے ہیں تو بس اللہ دی بارگاہ چند جملے اسی بھی حصول برکت ہستے مل کے کہنا شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین بنا وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین آلہ ہے وہ کہ جس نے بھی کھویا نہیں حسین آلہ ہے وہ کہ جس نے بھی کھویا نہیں حسین کہہ دو ہوا سے جا کے اب شور نہ کرے طیبہ سے کربلا تک سویا نہیں حسین شاہ حسین بادشاہ شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین بنا دشت بلا کو عرش کا زینہ بنا دیا دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا
ہر ذرے کو نجف کا نگینا بنا دیا، واہ حسین تو نے مرنے کو جینا بنا دیا۔ جنوں چنگا لگا ذرا آکھے شاہ است حسین بادشاہ، است حسین سرداد نادان، سرداد دانات، سرداد ناداد، دست در دست یزید حقا کے بنا الہ الہ۔ الذی حمد و ثنا تو بعد واجب الاحترام۔ اج دی یہ بزم ماشاءاللہ اہل گاؤں، مسجد نمازی، مسجد انتظامیہ سارے نے مل کے سجائی، بڑی خوبصورت محفل بزم سجی ہے۔ میں مبارکباد پیش کرنا تمام عوام اہل سنت نو، بالخصوص جو علماء کرام تشریف لے کے آئے۔ میں نامہ تو ذرا اچھے طریقے واقف نہیں ہے، پہلی دفعہ زیارت دا موقع ہے، اللہ تعالیٰ سب نو سلامت رکھے۔ اور بالخصوص شکریہ ادا کرن دا ارادہ رکھنا محتشم محترم برادر اکبر حضرت علامہ مولانا پروفیسر محمد بلال عمر جعفری صاحب دامت برکات مولالیہ۔ اللہ آپ دے جذبیاں نو سلامت رکھے، آپ دی محنت، آپ دی محبت اور آپ دے عشق دین مصطفیٰ نو سلامت رکھے، اور خوش نصیب ہو کہ جنہاں نو لکھاں روپیے لا کے باہروں بلا کے خطیب سنن دا اللہ تعالیٰ نے او دی جگہ دے اتے تو انہوں ایسا خطیب عطا کیتا ہے کہ جڑا بولے تے واقع ہی لگتا ہے سچا غلام ہے تے سچا عاشق مصطفیٰ ہے۔ اور میں ایک دعوے نال گل کرنا، پھر میں گفتگو کرنا چند منٹ کرانگا، زیادہ نہیں کرانگا۔ ماشاءاللہ جڑے احباب نے سامنے بیٹھ کے تقریر سنی ہے وہ بھی بڑے لطف اندوز ہوئے نے، لیکن بعد وچ ریکارڈنگ سننا تے جڑے مسائل بیان ہوئے نے نا، جڑی ذمہ داری دے نال دفاع مسلک حقہ اہل سنت و جماعت دا پرچار کیتا ہے، حضرات جدو ریکارڈنگ سنو گے تے پھر کنہ دے انشاءاللہ پردے اور کھل جان گے، دل دیاں کھڑکیاں کھل جان گیاں، دل آقا دا مدینہ بن جائے گا۔ گرامی کے در حضرات، نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نو اللہ نے 3 پتر عطا کیتے، کنے 3 پتر عطا کیتے، دے کے تے نال ہی اللہ نے واپس بھی لے لے۔ قرآن دی آیتاں گواہ نے، احادیث گواہ نے، بظاہر کدی بھی نانیاں تو چلن والی جڑی اولاد ہوندی ہے، تیاں دی اولاد کدی بھی سکا پتر نہیں ہوئی، لیکن کائنات وچ واحد حسن اور حسین ایسیاں ہستیاں نے جڑیاں زہرا پاک دے بابا جان مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے دوترے بھی نے تے حضور دے پتر بھی لگدے نے، حضور دے نواسے بھی نے تے حضور دے پتر بھی نے، بیٹے نے، اور اے وہ بیٹے نے جنہاں نو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آپ اپنا بیٹا آکھیا ہویا ہے۔ سنو، حضرت ام الفضل رضی اللہ تعالیٰ عنہ ایک کون بی بی ہے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے چچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی نے حضرت ام الفضل رضی اللہ تعالیٰ عنہ۔ کمال دیکھو، انہ دی ایک ہمشیرہ نبی پاک علیہ السلام دے دوسرے چچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی نے، اور اگلا کمال یہ ہے انہ دی ایک ہمشیرہ جنہ دا نام ام المومنین حضرت میمونہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی اپنی بیوی پاک نے، اور اگلا کمال دیکھو انہ دی ایک ہمشیرہ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دے ویر بھائی جناب سیدنا جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ دے آپ دی اہلیہ محترمہ سن،
اور حضرت جعفر طیار جدو دنیا تو پردہ فرما گئے نا شہید ہو گئے، اس تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم اور حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی پرجائی دا نکاح جناب ابو بکر دے نال کیتا ہوئے ہیں۔ میں ایک جملہ عرض کرا کیونکہ ٹائم تھوڑا ہے تے سفر زیادہ ہے، اس واسطے ذمہ داری دے نال عرض کرنے دی کوشش کرانگا۔ آج لوگ کہتے ہیں کہ نوکر تے سردار برابر نہیں ہوندے، اور میں کیا چلیا جنہاں نو علی اپنی پرجائی نکاح وچ دے وے انہوں اجے بھی نوکر پیا نہ، سردار کدی بھی کمیاں تے نوکراں وچ اپنیاں تیاں یا پرجائیاں نہیں دیندے۔ اگر علی پاک نے، نبی پاک نے حضرت جعفر طیار دی بیوی انہاں دے جان تو بعد، بیوہ ہون تو بعد، عدت گزر جان تو بعد، نبی تے علی اگر ابو بکر نو اپنی پرجائی دا نکاح وچ رشتہ دے رہے ہیں نا، تے پھر من ابو بکر کسے کمی دا نا نہیں، ابو بکر بھی مکے مدینے دے سردار دا نا ہے۔ ابو بکر سردار دا نا ہے۔ اے آج تو بعد جتھے بھی قصیدہ کسے ٹریکٹر تے سنو، کسے گڈی وچ سنو، نوکر تے سردار برابر نہیں ہوندے، اوتھے لگام پاؤ اور اپنے عقیدے دی پختگی کرو، درستی کی کرو۔ حضرات گرامی قدر فرماؤ اپنے علماء دی جڑے تانوں یہ گلاں دسن واسطے تیار نے۔ حضرت ابو بکر نوکر کمی نہیں، سردار نے۔ اور اگلی بات سنو، مولا علی پاک دا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دے نال پیار دیکھو، جناب ابو بکر دے فوت ہون تو بعد او ہوئی بیوی پاک جڑیاں پہلے جعفر طیار دی بیوی سن، پھر حضرت ابو بکر دی بیوی بنی، جناب ابو بکر فوت ہوئے، اس سے بی بی پاک دے نال نکاح شیر خدا علی المرتضیٰ نے کیتا ہے۔ بھائی تے سبحان اللہ کہنی سی، اے میں نال دستا رہاں انشاءاللہ جی تے سبحان اللہ بندی تے کہنی۔ آپ تعلق دیکھو، میں واپس آنا اپنی گل تے، حضرت ام الفضل رضی اللہ تعالی عنہا، آپ کہنیاں نے میں ایک رات خواب دیکھیا، خواب اتنا عجیب دیکھیا کہ میں خوف زدہ ہو گئی، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چاہی آکر اس کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں خواب دیکھیا بڑی پریشان ہاں۔ آقا فرمایا چاچی جان دسو خواب کیڑا ہے؟ حضرت ام الفضل بی بی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ عرض کر دیا نے یا رسول اللہ خواب بھی دیکھیا ہے کہ خواب دے دوران حضور تو آڈے وجود اقدس مطہر منور دا ایک ٹکڑا آپ دے وجود تو علیحدہ ہو کے میری گودے چاہ گیا ہے۔ آپ دے وجود دا ایک ٹکڑا جڑا علیحدہ ہو کے میری گودے چاہیا ہے۔ پریشانہ خوف زدہ ماں اللہ خیر کرے کوئی اوکھا ٹائم نہ آ جائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا چاچی جان اے پریشانی آڑا تے خوف آڑا خواب نہیں ہے بڑکے بڑا ہی بابرکت خواب ہے۔ سنو آج ہر بندہ سائنس ٹیکنالوجی ہر بندہ ہر چیز نو گوگل نو موبائل جدوں آیا انہیں بڑے کام سوکھے کر دیتے نے۔ جڑے بندے نعرے لاندے نے نبی کو دیوار کے پیچھے کا علم نہیں، نبی کو کل کا پتہ نہیں، نبی کو آنے والے وقت کا علم نہیں۔ ارے سن میرے نبی نے یہاں پہ کیا فرمایا؟ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا چاچی جان پریشان نہیں ہونا، اے جڑا خواب ویکھے یہ دی تعبیر اے وے ان قریب میری پیاری بیٹی سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ راکعہ ساجدہ نیرہ منورہ حضرت خاتون جنت فاطمہ الزہرا سلام اللہ تعالیٰ علیہ ولیک پتر ہوئے گا، نا حسین ہوئے گا تو تیری گود چاہے گا۔ پچھلے بندے ناراض تے نہیں، میں کو ووٹ دا سوال تے نہیں کیتا یا میں اپنے پاپا دی گل تے نہیں کیتی، میں زہرا پاک دے بابا دی گل سنا رہا ہاں تے خوش ہو کے بولو سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ راضی رہو تے راضی رہو تے پھر بھی راضی رہو ماشاءاللہ، بڑے راضی بیٹھے ہو، خوش بیٹھے ہو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی دسیا کہ ان قریب میری پیاری بیٹی سیدہ فاطمہ زہرا والے ایک پتر ہوئے گا۔ ایدہ مطلب ہے حضور جان دے سن سیدہ پاک دے شکم اطہر دے اندر پتر ہے، اے بیٹا اجے پیدا نہیں ہویا لیکن علم کون عطا کرن والا ہے؟ جیڑے نبی نو اے پتا ہے کہ شکمہ دے اندر تھی ہے کہ پتر ہے وہ نبی نو دیواراں دے پیچھے دا علم نہیں ہوئے گا؟ اس نبی نو
زمین دے اتے رہ کے قبران دے وچ جان والے دا بھی پتہ ہے تے اپنے مزار دے وچ زیر زمین تشریف لے جا کے زمین دے اتے بہ کے سلام پڑھن والے غلامہ دے ایک ایک چہرے دا بھی پتہ ہے تے ایک ایک غلام دے نام دا بھی پتہ ہے۔ حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مزید ارشاد فرمایا جدا مفہوم ہے، آقا فرمایا ہر نبی دی ذریت اور اولاد او دے اپنے سلب دے وچوں، پر میری مصطفیٰ کریم علیہ السلام دی ذریت اور اولاد میرے وچوں نہیں بلکہ اللہ نے علی دے سلب وچ رکھ دیتی ہے۔ علی دے مینوں پوری ایمانداری نال دسیا جے تے پاویں فیصلہ کاری صاحب نوں سویرے سنا کے تے فون تے مینوں ذرا جواب دے دیا جے، میں تواڈے اگے ایک چولی پھیلا کے سوال رکھنا، ڈاکٹر خون اونی دیر تک کسے بندے نوں مریض نوں نہیں لاندا جب تک او دا سیمپل او دے نال ملدا نہ ہوئے۔ بھائی جان کسے مریض نوں گردیاں دی ضرورت پوے تے بڑے بڑے ڈاکٹر فائنل کر کے اس تو بعد ویندے نے کہ گردے اس بندے دے وجود وچ لگ سکدے نے کہ نہیں، جے تے خون میچ ہوندا ہوئے تے پھر گردے لگ جان گے۔ حضرات اونی دیر تک کسے بندے نو خون بھی نہیں لگدا جنی دیر تک او دا خون او دے نال میچ نہ ہوندا ہوئے تے ایمانداری نال من دسیں نبی پاک علیہ السلام یہ فرما رہے ہیں کہ اللہ نے میری ذریت علی دے صلب وچ رکھی ہے، پھر ماننا نبی تے علی دے وچ کچھ گلاں ایسیاں ہیں جڑیاں رب نوں بھی بڑیاں چنگیاں لگدیاں نے، تائیوں تے نبی دی ذریت علی دے صلب وچ رکھی ہوئی۔ حضرت صاحب راضی ہو؟ اللہ تو انہوں صحت دے اور خوشیاں عطا فرمائے، پھر منو نا کہ نبی کریم علیہ السلام دی جڑی ذریت اللہ نے علی دے صلب وچ رکھی ہے، پھر من وہ پھر نبیاں دیاں صفتاں لے کے علی دیاں صفتاں لے کے پھر سجدہ دے شکمے پا کے چایا، پھر فاطمہ زہرا دیاں صفتاں لے کے جدو وجود بنیا کائنات انہوں کربلا دا شاہ سوار حسین آتی ہے۔ جے گل سمجھ آئیے تو ایماندار نالا کو سبحان ماشاءاللہ بڑی مہربانی۔ اگلی گل سنو، جدوں حضرت امام علی مقام دنیا تے تشریف لے کے آگے نبی کریم علیہ السلام دی خدمت وچ عرض کیتا گیا حضور حسین پیدا ہوئے، توجہ ہے، انہاں دی ماں دا نام کی ہے جناب سیدہ فاطمہ، اور اے ہوئی ام الفضل جڑے راویہ نے اور جڑے خواب بیان کر رہی نے، اے خود حضرت علی پاک دے نکاح وچ آن تو پہلا دائیا سن، تے اے ہوئی جناب فاطمہ زہرا پاک سلام اللہ تعالی علیہ وال جدو حسن پیدا ہوئے تے سیدھیاں ٹور کے نبی پاک دی خدمت چاہیاں آ کے عرض کر دیاں نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس بی بی الپتر ہویا ہوئے وہ نماز پڑھ سکتی ہے؟ جس بی بی الپتر ہویا ہوئے تے اسے دن وہ مسلح ڈا کے نماز پڑھ سکتی ہے؟ آقا فرمایا نہیں ہے، اس دے نفاذ دے عوارضات ہوندے نے، اس واسطے پابند ہوندی ہے، جب تک وہ معاملات مکمل نہ ہون تے نماز نہیں ادا کر سکتی۔ ام الفضل پاک عرض کر دیا نے یا رسول اللہ پھر تواڈی دھی رانی جناب خاتون جنت نساء العالمین جناب فاطمہ زہرا سلام اللہ تعالی علیہا آپ وال پیشی والے حسن پیدا ہوئے نے تے دیگر والے انہاں اثر دی نماز بھی ادا کیتی۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا چاچی دنیا دیاں ساری عورتاں دے قانون ایک پاسے لیکن اونا نو حیض و نفاس دیاں پابندیاں جھیلیاں پیدیاں نے، میری پیاری بیٹی فاطمہ زہرا نو اللہ نے انہاں تو پاک پیدا فرمایا۔ میرا دل اعلیٰ حضرت کو تھوڑا جا ترجمہ کراما تے میں آگے ایک گل سنا دیاں۔ اعلیٰ حضرت ساڑی جند ساڑی جان اعلیٰ حضرت آپ فرماندے نے پاک کیوں نہ ہوئے دھی مصطفیٰ دی ہوئے، پاک کیوں نہ ہوئے۔ اعلیٰ حضرت امام شام امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ نے قلم اٹھایا، آپ نے فرمایا سیدہ پاک سلام اللہ تعالی علیہ ظہر ویلے امام حسن پاک تشریف لے کے آ رہے ہیں، اصل ویرے حضرت سیدہ پاک مسلح ڈا کے اللہ دی عبادت کیا کر دیا نے اور دنیا والے انہوں پیغام دیتا دنیا والے ہو جنہ ترجمہ حضرت نے کیتا فرمایا تو ہے عین نور تیرا سب گھرانہ
نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تیری نسلیں پاک میں ہے بچا بچا نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ تو ہے سب گھرانہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ تو ہے عین تو ہے یار آنکھو یار اعلیٰ حضرت بھی کہہ رہے ہیں زہار سننے کہہ رہے ہیں تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تیری نسلیں پاک میں ہے بچا بچا نور کا حسین پیدا ہوئے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے ہاتھاں تے چکیا واہ حسین تیرے مقدر نو سلام جمدیاں نبی دے ہاتھاں میں چاہے ہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے خود آقا حسین دے سجے کن اذان آکی کھبے کن اچ تکبیر فرمائی خود حضور نے اور ایک مسئلہ میں عرض کر دیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ساری زندگی بطور مؤذن اذان نہیں دیتی کچھ روایتاں آیا ہے کہ دوران سفر حضور نے اذان پڑھیے عاشق مفسرین محدثین فرماندے نے وجہ ایسی آقا نے چاہیا کہ میری سنت بن جائے میری سنت بن جائے ورنہ بطور مؤذن باقاعدہ طور تے نبی کریم علیہ السلام نے اذان نہیں آکی اور کچھ عاشقہ نے تھے جملہ لکھیا تے فرماندے نے دی وجہ خاص اے سی اللہ اے چاندہ سی کہ جدو محبوب اگر اذان آخ دین تے آن دینا حیّ علی الصلاة آؤ نماز ول حیّ علی الفلاح آؤ کامیابی ول تے جڑا نہ آؤں او دے پلے ایمان دی رتی بھی نسی رہنی اللہ فرمایا ارادہ ساڑھا ہے یہ سونیا ایک باری سفر دے دوران اذان پڑھ لے تاکہ امت آنستے سنت بن جائے باقاعدہ موزن تے ہٹا بلال ہی ہوئے گا آقا کریم علیہ السلام نے خود اذان آکھی اور اذان ارشاد فرما کے نا حضرت آقا حسین پاک دے لبانوں کھول کے نبی کریم علیہ السلام نے اپنے لعاب دہن دی گڑتی عطا فرمائی ہے جدو آقا حسین پیدا ہوئے نا نبی کریم علیہ السلام دی گود اچ سن تو ادھنوں جناب جبریل علیہ السلام تشریف لے کے آئے حاضر خدمت ہوئے یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم رب دا سلام لے کے آیا پیغام لے کے آیا آقا فرمایا جی بولو جبریل حضور ایک پاس سے توڑا ایک شہزادہ ابراہیم ہے ایک پاس سے توڑا لال نواسا دوترا تے پتر فاطمہ دا لخت جگر حسین ہے اللہ چاندہ ہے ایک سانو دے دیو ایک رکھ لو حضرات ایتھے ایک جملہ عرض کرنا چاہنا ایتھے غور فرمانا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے خیال فرمایا کہ اگر حسین دے دیاں ابراہیم رکھ لا ایدی تکلیف مینوں بھی ہونی ہے دکھ مینوں بھی ہونا ہے تے میری دھی فاطمہ بھی ہونا ہے تے اگر اپنا پتر ابراہیم دے دیاں تے
ਤੇ ਇਹਦਾ ਦੁੱਖ ਸਿਰਫ ਮੈਨੂੰ ਹੋਏਗਾ ਤੇ ਮੈਂ ਤੇ ਫਿਰ ਉਹਨੂੰ ਚੱਲ ਲਵਾਂਗਾ ਨਾ, ਪਰ ਮੈਨੂੰ ਮੇਰੀ ਧੀ ਰਾਣੀ ਜਨਾਬ ਸੈਯਦਾ ਪਾਕ ਦੀ ਤਕਲੀਫ ਬਿਲਕੁਲ ਵੀ ਗਵਾਰਾ ਨਹੀਂ। ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਜਿਬਰੀਲ ਨੂੰ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ, ਜਿਬਰੀਲ ਹੁਸੈਨ ਮੇਰੇ ਕੋਲ ਰਹਿਣ ਦੇ ਤੇ ਮੇਰਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਇਬਰਾਹੀਮ ਲੈ ਜਾ। ਇਹ ਤੇ ਇੱਕ ਬੜੀ ਕੀਮਤੀ ਜੀ ਗੱਲ ਕਰਨਾ ਚਾਹਨਾ, ਅਗਰ ਪੂਰੇ ਹਾਜ਼ਰ ਹੋ, ਇਹ ਜਿਹੜਾ ਦੀਨ ਸਾਡੇ ਕੋਲ ਨਮਾਜ਼ ਕੁਰਾਨ ਇਸਲਾਮ ਬਗੈਰ ਮਿਹਨਤ ਤੋਂ ਸਾਡੇ ਕੋਲ ਹੈ ਨਾ, ਤੇ ਜਿਹਦੇ ਤੇ ਅਸੀਂ ਕਦੀ ਅੱਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰ ਵੀ ਅਦਾ ਨਾ ਖੈਰ ਨਾ ਕੀਤਾ ਹੋਵੇ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਵੀ ਹੱਕੇ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਨਾ ਕੀਤਾ ਹੋਵੇ, ਯਾਦ ਰੱਖੀ ਇਸ ਦੀਨ ਵਾਸਤੇ, ਯਾਦ ਰੱਖੀ ਇਸ ਦੀਨ ਵਾਸਤੇ ਆਕਾ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕੀਮਤ ਦੇ ਤੌਰ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਹੋਇਆ ਹੈ। ਇਤਨਾ ਕੀਮਤੀ ਦੀਨ ਹੈ ਜਿਹੜਾ ਤੇਰੇ ਕੋਲ ਹੈ, ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰ। ਅਗਰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨਾ ਹੈ ਤੇ ਰੱਬ ਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰਕੇ ਨਾ ਆਕਾ ਹੁਸੈਨ ਨੂੰ ਸਲਾਮ ਹੀ ਆਖਿਆ ਕਰ, ਵਾਹ ਹੁਸੈਨ ਤੇਰੇ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਤੇਰੇ ਸਦਕੇ ਅੱਲਾ ਨੇ ਆਪਣੇ महबूब नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा दीन साढ़े तक पहुंचाया है। हजरात इन्हां पखियां दियां हवावां विच, इन्हां कलीनां दे उत्ते, पत्थरां दे उत्ते, ए संगे मरमर दियां मस्जिदां दे अंदर नमाज़ां पढ़नियां हर बंदा पढ़ सकदा है। एसियां दे विच नमाज़ां पढ़नियां बड़ियां आसान ने, पर रब्बे काबा दी कसम है पथरीली जमीन दे अंदर तपदी रेत दे उत्ते नेज़ियां ते तीरां दी बारिशां दे विच नमाज पढ़ना, तकबीर आखना, रुकू करना और सजदा करना आम पुत्र दा काम नहीं, सिर्फ ज़हरा पाक दे लाल हुसैन दे काम है। आखो सुभान अल्लाह। जड़े थक गए हो भी बोलो सुभान अल्लाह। एक दूसरे दा हाथ चुक के आखो सुभान अल्लाह। और सुन्नी बन के एडा सोना ते प्यार ना सुभान अल्लाह आखो, जिस्म ऐथे रवे रूह ज़हरा दे बाबा दे कदमां में चली जाए। अल्लाह अकबर। ओ आका हुसैन जो मैदान करबला में तशरीफ लैके आए, की मकसद लैके आए? अज लोग आंदे ने उजड़ गए, लुटे गए, कख ना रहा, कुल्ली ना रही, पुत्र रुड़ गए, जवानी रुड़ गई, माजल्ला सुम्मा माजल्ला सुन्नी तीन लफ्जां दे तौबा करदा है। असीं आने हुसैन उजड़िया नहीं, हुसैन ने उजड़िया नूं वसा छड़िया है। हुसैन ने उजड़िया नूं वसा छड़िया है। ओ आका हुसैन पाक रदी अल्लाह तआला अन्हु जिन्ना दे बारे एक शायर ने आखिया, नाज़िल जिन्ना दे घर कुरान होया, जिबरील आवे जिथे दरबान बन के, बाप जिन्ना दा, बाप जिन्ना दा हर मैदान अंदर लड़दा रहा सी कुल्ले ईमान बन के। मां जिन्ना दी खातूने जन्नत होवे, नाना जाए अर्श ते मेहमान बन के, बाग दीन दा होण वीरान लगा हो। करबला आ गए निगहबान बन के। वाह आका हुसैन पाक सलामुल्लाहि ताला अलैहि व रदियल्लाहु ताला अन्हु। ऐ आका हुसैन पाक तुसी मैदान करबला दे अंदर तशरीफ लेके आए, जदों आपने आए तशरीफ लेके आए ने, आखिरी रात आ गई, सैयदा ज़ैनब पाक सलामुल्लाहि ताला अलैहा कोल बैठियां हुई ने। 9 ते 10 मुहर्रम दी दरमियानी रात दा ए वाकया ते मंजर है। जनाबे सैयदा ज़ैनब सलामुल्लाहि ताला अलैहा आप वेख रही ने
آقا حسین پاک اپنی گود دے اندر ساری رات اللہ دا قرآن رکھ کے اللہ دے قرآن دی تلاوت فرما دے رہنے نالے اکھاں وچ آنسو بہندے جا رہنے اللہ اکبر کبیرہ حضرات اج پنڈ دا قاری قرآن پڑھے لوگ آندے نے بڑا لطف آیا ہے کوئی محلے دا قاری قرآن پڑھے لوگ آندے نے بڑا لطف آیا ہے کوئی پاکستان دا قاری پڑھے بڑا لطف آندا ہے کوئی باہر دی دنیا دا قاری قرآن پڑھے بڑا لطف آندا ہے قاری قاسم بلال صاحب اللہ دا قرآن پڑھن لوکی آندے نے واہ واہ کمال کر چھڑیا ہے بڑی سونی تلاوت کیتی ہے مینوں ایمانداری نال دسیا جے جڑا نبی دے ممبر تے بیٹھ کے رب دا قرآن پڑھن والا حسین ہوئے جڑا مکے دے ممبر تے بیٹھ کے قرآن پڑھن والا ہوئے جڑا مولا علی دی مسجد پاک دے کوفے دے ممبر تے بیٹھ کے قرآن پڑھن والا ہوئے جدوں آخری رات اللہ دا قرآن اپنی گود وچ رکھ کے تلاوت کردا ہوئے گا قاری قرآن دا نام حسین سامعین دے وچ جناب سیدہ زینب پاک سلام اللہ تعالی علیہا آپ دی ہمشیر پاک نے جدوں اللہ دے قرآن دی تلاوت ہو رہی ہے واہ آقا حسین تلاوت پہ کر دینے جناب سیدہ زینب پاک بول کے عرض کر دیا نے اے ویرا نانے دے ممبر تے بیٹھ کے قرآن پڑھدیاں سنیا ہے بڑا لطف آیا ہے مکے دے ممبراں تے بیٹھ کے قرآن پڑھدیاں سنیا ہے آقا حسین بڑا مزہ آیا ہے پر آقا حسین جڑا قرآن اج پہ پڑھ دے ہو اس قرآن دا لطف پہلے کوئی نہیں آیا آقا حسین پاک نے ارشاد فرمایا اے ہمشیر زینب پاک میری اور گل سن لے ہن جڑا قرآن پڑھ لیا وا ایدا تینوں لطف بڑا آ رہا ہے کدی سویر دا سورج چڑھ لین دے سویر 10 محرم دا سورج طلوع ہو رہا دے نیزے تے چڑھ کے اللہ دا قرآن پڑھ کے اعلان کرانگا نا زمانے دے اندر قاری حسین ورگایا سکدا ہے نا زمانے وچ صابر حسین ورگایا سکدا نا قاری قرآن دوبارہ آ سکدا ہے حضرات گرامی 10 محرم دا سورج چڑھ گیا آقا حسین پاک دی شہادت دا ویلا قریب آ گیا میں شہادت نہیں پڑھنا چاہتا میں ایک گل بیان کرنی چاہنا وا توجہ دے نال سن دے جایا جی میرے بزرگوں میرے دوستوں میرے بھائیوں اور خصوصاً علماء کرام بڑی محبت و شفقت فرما رہے ہو اللہ سب دیانہ قبول فرمائے آقا حسین پاک جدو شہادت نوش فرما گئے اللہ اکبر کبیرہ آقا حسین پاک دوران سجدہ دنیا تو تشریف لے کے آ گئے دنیا تو تشریف لے کے چلے گئے حضرات گرامی آج میں نماز پڑھنا وا اسی سلام پھیرنے ہاں ساڑی نماز پوری ہو جاندی ہے تسی نماز پڑھ دے ہو رکوع کر دے ہو سجدے کر دے ہو اتحیات پڑھ دے ہو سلام پھیر دے ہو نماز پوری ہو جاندی ہے پر غور کرو نا آقا حسین پاک نے ایسی نیت بنی ہے ایسی نماز ارادہ فرمایا ایسی نماز شروع فرمائی ہے جڑا سجدہ ادا کیتا ہے 14 صدیاں بیت گئیاں نے آقا حسین پاک دا سجدہ ہلے بھی مکمل نہیں ہویا اتنے شاعر نے ترجمانی کی تھی انہیں آکیا کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے موت رسوا ہو چکی زندگی سجدے میں ہے وہ علی کا ایک سجدہ جو بچ رہا تھا وقت فجر فاطمہ کا لال شاید اب اسی سجدے میں ہے فاطمہ کا لال شاید اب اسی سجدے میں ہے سنت پیغمبر خاتم ہے یہ سجدے کا طول کل نبی سجدے میں تھے آج ایک ولی
سجدے میں ہے۔ وہاں کا حسین پاک ایسا سونا سجدہ فرمایا، ایسا حسین منظر نامہ پیش فرمایا، رب کائنات نے اپنے فرشتیوں میں آواز دیتی ہوئے گی، او فرشتیوں بڑے بڑے رکوع کیتے ہونگے، بڑے بڑے سجدے کر دے ہو، رکوع بھی بڑے سونے لگ دینے، تواڈے سجدے بھی بڑے سونے لگ دینے، پر فرشتیوں ویکھو نا، جدوں میں اپنا نائب تے خلیفہ بنا لگا سا تساں آکھیا سی یا اللہ نہ بنا، اج ویکھو میرا حسین زمین تے سجدے دے اندر سر کٹا کے اپنا دھڑ کربلا وچ رکھ کے سر انور نو اپنے تنے مبارک تو جدا کر کے اے اعلان پیا کردا ہے، یا اللہ اپنی ساری اولاد تیرے نام تے پیش کر دیتی ہے، بھتیجے بھی دے دیتے نے، بانجے بھی دے دیتے نے، بھائی بھی دے دیتے نے، رب العالمین ہن تو دس دے راضی ہے کہ نہیں؟ اے فرشتیوں ویکھو سارا کچھ دے کے پھر بھی مینوں پوچھ رہا ہے یا اللہ دس راضی ہے کہ نہیں راضی؟ اللہ کریم نے فرشتیاں نو گواہ بنا کے ضرور ارشاد فرمایا ہوئے گا، اے فرشتیوں دھیان نال گواہ ہو جو، میرا حسین مینوں کہہ رہا ہے یا اللہ تو راضی ہے کہ نہیں؟ میں تانوں گواہ بنا کے کہہ رہا اے حسین میں تیرے تے آج بھی راضی ہاں، کل بھی راضی رہاں گا، حسین جڑا تیرے نال راضی ہو جائے گا میں اس غلام نال بھی راضی ہو جاؤں گا۔ آکو سبحان اللہ۔ اے حسین جڑا تیرے تے راضی رہے گا میں اس بندے تے بھی راضی ہو جاواں گا۔ آقا حسین پاک ایسا طویل سجدہ فرمایا، گرامی قدر حضرات جدوں آقا حسین پاک دے سر انور نو یزیدیاں نے نیزے دی نوک تے بلند کیتا، حضرات آئے سن نیویاں کرن، لٹن آستے آئے نے، جھکان آستے آئے نے، لیکن آقا حسین جھکے نہیں۔ آقا حسین نے اپنی قربانی دے دیتی ہے، اپنی جان دا نظرانہ پیش کر دیتا ہے، لیکن آقا کریم علیہ السلام دے دین نو کانڈ نہیں لگن دیتی۔ گرامی قدر حضرات آج سجدہ کریا کرو تے نال حسین پاک دا بھی شکر ادا کریا کرو۔ میرے آقا نے ہمیں نصیحت کیا، حسین منی و انا من حسین، لوگوں حسین میرے وچوں میں تے میں مصطفیٰ حسین وچوں، حسین میرے وچوں ہیں تے میں مصطفیٰ حسین وچوں ہاں۔ گرامی قدر حضرات توجہ دے نال سن دے جایا جے، نیزے دی نوک تے آقا حسین پاک دا سر انور رکھیا ہویا ہے۔ ایک یزیدی امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نو کہندا ہے، اے زین العابدین تیرا بابا دنیا تو چلا گیا، تیرے بابے دے تن دو ٹکڑے ہو گئے، دھڑ کربلا تے بھی زمین تے پیا ہویا ہے، سر انور نیزے دی نوک تے وے، تیری اکھاں وچ آنسو پھر بھی نہیں آیا، تیریاں اکھاں میں چتھرو پھر بھی نہیں آیا۔ اللہ تو انہوں سلامت رکھے۔ اے زین العابدین جدوں لوکاں دے باپ دنیا تو جاندے نے انہاں نو روندے نے، انہاں دا نام لے کے کرلاندے نے، آندے نے میرا لگ ٹوٹ گیا، میرے سر تو چھاں اتر گئی ہے، میرا باپ دنیا تو چلا گیا۔ گرامی قدر حضرات آقا امام زین العابدین نے آنکھوں وچ اکھ فرق اپا کے آپ نے یزیدیاں نو جواب ارشاد فرمایا، ککی ڈوگراں والے تو جملہ سنے آجے، آقا امام زین العابدین دا حوصلہ تے صبر ویکھو نا، آپ نے فرمایا او لینا او دنیا دیا کتیا یزیدیا رووے بندہ اونوں جدا باپ دنیا تو گیا ہووے، میرا باپ مریا نہیں، کدی جڑے مر جاندے نے او تے کدی بولے نہیں، دھیان نال ویکھ لے میرا باپ سر کٹا کے بھی نیزے تے چڑھ کے بھی رب دا قرآن پڑھی جا رہا ہے، تے جڑا بول دا ہوئے اللہ دا قرآن نیزے تے چڑھ کے تلاوت پیا کر دا ہوئے، او دے ورگا شہید بھی کوئی نہیں، او دے ورگا زمانے میں زندہ بھی کوئی
ਉਹਦੇ ਵਰਗਾ ਜ਼ਿੰਦਾ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹਦੇ ਵਰਗਾ ਜ਼ਮਾਨੇ ਵਿੱਚ ਸ਼ਹੀਦ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਆਕਾ ਜ਼ੈनुल आबिदीन पाक ने फरमाया ध्यान नाल वेख लो, जड़े मर जाते ने बोलते नहीं। मेरा बाप हुसैन नेज़े ते चढ़ के भी रब दा कुरान पढ़ी जा रहा है और आका हुसैन पाक ने तिलावत कलामे पाक करके दसिया लोगो दुनिया में बड़े बड़े बादशाह आए होंगे, बड़े बड़े सुल्तान आए होंगे, पर याद रखिया जे दारैन का सुल्तान हुसैन इब्ने अली है, दारैन का सुल्तान हुसैन इब्ने अली है। एक बोलता कुरान हुसैन इब्ने अली है। माना के मुसलमान की पहचान है कलमा, पर कलमे की भी पहचान हुसैन इब्ने, एक बार हुसैन इब्ने अली का नाम लफो जरा, कलमे की भी पहचान हुसैन इब्ने अली है, कलमे की भी पहचान। आका हुसैन पाक दा नेज़े दी नोक ते सरे अनवर बुलंद कीता होया है। ये सारा यजीदियां दा काफिला चलदा चलदा दमिश्क वल सफर पिया करदा है। एक रात ऐसी आ गई हजरत गिरामी रात का वेला आ गया। इब्ने ज़ियाद ने आखिया, इब्ने साद कहन लगा इत्थे रुक जाओ, इत्थे काफिले दा पड़ाव करो, अहले बैत अतहार वालियां भी इत्थे ठहरा लो, सारा काफिला इत्थे रुकेगा। हजरत गिरामी रात पड़ाव कीता। आखिरी गल उस तो बाद इख्तिताम है गिरामी कदर हजरात आका हुसैन पाक दा सरे अनवर नेज़े दी नोक उत्ते वे गिरामी कदर हजरात जिस जगह ते पड़ाव होया नाल ईसाइयां दे राहब दा एक कलीसा, जिथे बड़ा नेक बड़ा पारसा इबादत गुजार बड़ा आलिम ते जाहिद ईसाई पादरी जड़ा ईसाई अपने गिरजे दे अंदर रहंदा है, कलीसे दे अंदर है, और राहब अंदर बैठा होया है। हजरत गिरामी बार काफिला ठहरिया है। ईसाई नू नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे खून दियां खुशबुआं आ गईयां, महसूस होया आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम मुसलमानां दे नबी करीम अलैहि सलाम दे खून दियां खुशबुआं दे हुल्ले आ रहे ने। मैं बाहर जाके वेखा कुछ लोगों दियां आवाज़ां आ रही ने। आखिर काफिला है जड़ा इत्थे साडे कोल ठहरिया है, जाके पता करा कित्थों आ रहा है कित्थे जा रहा है। आखिर लोग कौन ने? गिरामी कदर हजरात ईसाई पादरी बाहर आ गया, आके वेंदा है आका हुसैन पाक दा सरे अनवर नेज़े दे उत्ते बुलंद कीता होया है। होर भी शहीदां ने करबला दे सरे अनवर नू नेज़ियां ते बुलंद कीता होया है। ईसाई आके पुछदा है तुसी कौन हो? जदों उन्हां अपना दसिया असी यजीद दे मनण वाले हां, माज़ अल्लाह इन्हां बागियां दे सिरां नू लैके असी दमिश्क दे बाजार जाना चाह रहे हैं। ईसाई पादरी दे ख्याल आया, दिल च गल आई है। आखिर जड़ा सारियां सिरां दे विचों ओ सामने सोना सिर नजर आ रहा है, सोना चेहरा नजर आ रहा है। ये आम सिर नहीं, ये आम चेहरा नहीं। ये बारे दे पूछा ओ यजीदियों दसो आ जड़ा चेहरा है इतना नूरानी सरे अनवर है, आखिर केड़े शहजादे दा है? यजीदी कहन लगे ने सानू दसन दी इजाजत ही कोई नहीं। ईसाई पादरी कहन लगा ओ यजीदियो मैनू लगदा ए आम शहजादे दा सिर नहीं, ये मुसलमाना दे नबियां दे सरदार दे पुत्र हुसैन दा सिर। सुभान अल्लाह। ये नबियां दे सरदार करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दे पुत्र दे नवासे हुसैन दा सरे अनवर सामने नजर आ रहा। ईसाई पादरी ने पूछया ए मैनू दस दिओ आका हुसैन पाक दा सरे अनवर है? उन्हें आख्या वाकई हुसैन दा सरे अनवर है। हजरात तवज्जो दे नाल सुनिया जे की होया। ईसाई कहन लगा माज़ अल्लाह का साडे पैगंबर साडे नबी ईसा रूहुल्लाह अलैहि सलाम उन्हां दा कोई पुत्र हुंदा असी अपनियां अखां दियां पलकां वछा देंदे, थल्ले फुल्लां दियां पत्तियां वछा देंदे, मोढियां ते चुक लेंदे, अपने उन्हां दे पैरां थल्ले तलियां बिछा देंदे। जमाने वालियां नूं दसदे जमाने वालिओ
اپنے اپنے نبیان دے پتران دے نال ان ادب کرید ہے، اس طرح احترام کرید ہے، انج پیار کرید ہے، انج محبت کریدیے۔ تساں اپنے نبی دا کلمہ پڑھ کے اسے نبی دی بوسا گاہ نو قتل کیتا ہے، شہید کیتا ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ حضرات بعض اوقات ایسا ہوتا ہے کول بین والیاں نو قدر کوئی نہیں ہوندی، جے اللہ قدر عطا کر دے دور رہن والیاں نو بھی پہچان ہو جاندی ہے، قدر ہو جاندی ہے۔ حضرات گرامی عیسائی نو قدر آ گئی، دل وچ ادب آ گیا، کہنے لگا یزیدیو رات دے ویسے بھی تے تساں ٹھہرنی ہے، پر ایک گل میری مان لو، ایک رات واسطے سر انور آقا حسین دا سر انور مینوں دے دیو، او دے بدلے جنی قیمت آندے ہو لے لو۔ گرامی قدر حضرات آقا حسین پاک دا سر انور لے لیا۔ یزیدیاں نے آکھیا کی دیویں گا، بدلے وچ کی دیویں گا؟ عیسائی پادری کہندا ہے میری ساری زندگی دی جمع پونجی 80,000 درہم ہے، میں تانوں دین واسطے تیار ہاں، کل کمائی دے دیتی۔ حضرات گرامی آقا حسین پاک دا سر انور اپنے کلیسے وچ لے کے آ گیا، ہن اگے سجدے کردا ہے، اگے اللہ دی عبادت کردا ہے۔ اج سجدے نہیں پیا کردا، اج عبادت کوئی نہیں پیا کردا۔ آقا حسین پاک دے سر انور نو سامنے رکھیا ہوا ہے، کدی غسل دے رہا ہے، کدی زلفاں پاکاں وچ کنگھی پیا پھیردا ہے، کدی چہرے مبارک تو کربلا دی مٹی صاف پیا کردا ہے، نالے روندا ہے، نالے اتھرو بغاندا ہے، نالے آندا ہے اے آقا حسین اینا لوگاں تواڈی قدر نہیں کیتی، اینا تواڈی قدر دا مول نہیں پایا۔ اے آقا حسین نالے رو کے عربی دے اشعار بولدا ہے پیا، نالے تہجد دا ویلا قریب آیا، زیارت کیتی جا رہی ہے۔ آقا حسین پاک دا سر انور سامنے میں عجیب منظر ویکھیا ہے۔ آقا حسین پاک دا سر انور جس تھال وچ تشریف فرمائے جتھے موجود ہے، عیسائی پادری نے ویکھیا آقا حسین پاک دے سر انور تو لے کے آسمان دیاں بلندیاں تک نور دیاں لاٹاں نظر آ رہیاں۔ آقا حسین پاک دے سر انور تو لے کے آسمانہ دیاں بلندیاں تک نور دیاں لاٹاں نظر آ رہیاں نے، نور دیاں شعاعاں نظر آ رہیاں نے، چھوٹے چھوٹے پرندے آ رہے نے آکے آقا حسین پاک دے چہرہ انور وچوں نکلن والے نور دا انج طواف کر دینے۔ حضرات زی وقار جدوں اے سارے منظر ویکھے عیسائی پادری نے نالے منظر ویکھیا تہجد دا ویلا ہویا، زبان حال نال کہہ رہا ہے لا الہ الا اللہ لا محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ آقا حسین پاک دے چہرے انور دے معجزات ویکھے، کرامتاں ویکھیاں، حضور دا کلمہ پڑھ لیا۔ حضرات صبح دا سورج چڑھیا، حسب وعدہ حضرت آقا حسین پاک دا سر انور لے کے باہر آیا۔ جدوں یزیدیاں وال آ رہا ہے، رات نو سر لے کے گیا ہے عیسائی سی۔ آقا حسین پاک دے چہرے انور دی زیارت کر کے آقا دا کلمہ پڑھ کے مسلمان ہو کے جدو سر انور واپس لے کے آیا، یزیدیاں نے ویکھیا حیران رہ گئے۔ رات نو گیا ہے عیسائی مذہب لے کے گیا ہے، ہن باہر واپس آیا ہے، اسلام قبول کیتی ہوندا ہے، کلمہ پڑھی ہوندا ہے۔ یزیدیاں نے پوچھیا ساری گل ٹھیک ہے پر تو کلمہ کیوں پڑھیا ہے؟ تو تے اپنے مذہب دا بڑا بڑا پادری، بڑا بڑا عالم ہے۔ حضرات گرامی توجہ نال سنیا جی، عیسائی پادری جڑا مسلمان ہو گیا رو کے کہنے لگا او نبی دا کلمہ پڑھن والے ہو، تساں اپنے آقا دا کلمہ پڑھ کے آقا دے نواسے حسین دا سر کٹیا۔ میں کٹے سر نو ویکھ کے اے دے نانے دا کلمہ پڑھ لیا ہے۔ آکو سبحان اللہ۔ عیسائی پادری کی آندا ہے تساں نبی دا کلمہ پڑھ کے نبی دے پتر دا سر قلم کیتا ہے تے میں کٹے ہوئے سر نو ویکھ کے نبی دا کلمہ پڑھ گیا۔ گرامی قدر حضرات
اے آقا حسین پاک دے سر انور نو ویکھ کے بھی لوکاں کلمے پڑھے تے جے پہچان نہ ہوئی تے یزیدیاں نو سامنے وجود تے خون رسول ویکھ کے پہچان نہ ہوئی۔ حضرات میں اگر تواڈے سامنے آخری جملے وچ سوالن میں تواڈے سامنے گل کراں کہ جس طرح یزیدیاں نے آقا حسین دے وجود نو سامنے ویکھ کے پہچان نہیں کیتی، اج اگر ساڈے سامنے آقا حسین آن تے ساڈی اکھ وچ طاقت ہے، ساڈے اس ایمان وچ یہ صلاحیت موجود ہے، او ایمان دا خزانہ موجود ہے، ایمان دی او لذت آشنائی ہے کہ آقا حسین پاک دا وجود اقدس ساڈے سامنے ہوئے تے اسی حسین پاک دے نال مر مٹن واسطے تیار ہوئیے۔ میرے خیال نہ ساڈے جڑے کچے ایمان نے نا ساڈے کولوں یہ کام نہیں ہو سکتا، پر دعا کریا کرو آقا حسین دا وجود سامنے نہیں لیکن انہاں دی قربانی دے نال بچیا ہویا دین مصطفیٰ دا وجود تے ساڈے سامنے ہے۔ آقا حسین نے جڑا قرآن بچا کے دیتا ہے وہ قرآن دا وجود تے ساڈے سامنے ہے نا۔ اج بندہ ہر بندہ امام کول جاندا ہے، پیراں کول جاندا ہے، ہر آستانے تے جاندا ہے، پتر آنکھیں نہیں لگدا، دھی آنکھیں نہیں لگدی، ایک تویز دے دیو، ایک قرآن دی آیت دا کوئی جملہ لکھ کے دے دیو، میں وہ تویز بنا کے پتر نو پواواں تاکہ پتر میری فرمانبرداری وچ آ جائے۔ پر یاد رکھنا ایک قرآن دی آیت دے ایک جملے تے تویز بن جائے تے ساڈا اعتقاد اتنا پختہ ہو جاندہ ہے، انہیں گالے چ پانا ہے، انہیں ٹھیک ہو جانا ہے۔ اگر قرآن دا ایک لفظ بندے نو فرمان بردار بنا سکتا ہے تے سارا قرآن اگر پھولیا ہوئے، پڑھیا ہوئے، سمجھیا ہوئے تے قرآن و سینے نہ لا کے زندگی گزاری ہوئے تے بندہ پھر بندے دا پتر نہیں بن جاندہ۔ آکو سبحان اللہ۔ حضرات قرآن نو کنڈ نہیں کرنی، ساڑھے مقدر نہیں کھل دے، ساریاں زمیشاں ساڑھے آستے ہی نے، مولوی صاحب، امام صاحب، قاری صاحب، پیر صاحب، استاد جی، ساریاں تکلیفاں اللہ نے سانو ہی دینیاں سن معاذ اللہ۔ میں کہا چلیا جڑا گھر پھٹے تے قرآن رکھے آئی او دے تو کدی کٹا بھی لایا ہوئے تے پھر تیرا مقدر کھلے۔ جڑا چاند ہے ساڑھے مقدران تو کٹا لاتھ جائے، آج جا کے الماری وچ قرآن اتارے، قرآن دا کٹا لا دے وے سینے نہ چم کے لائے، اللہ مقدران دا دروازہ بھی کھول دے گا تے بیڑا پار فرما دے گا۔ آقا حسین نے نماز دیتی ہے، انہوں اپنے نال اٹیچ رکھنا ہے۔ آقا حسین پاک نے قرآن بچا کے دیتا ہے، قرآن دی تلاوت دا معمول بنانا ہے۔ آقا حسین نے دین بچا کے دیتا ہے، اپنی جان دا نظرانہ دے کے اس دین واسطے جدوں بھی سانو لوڑ پئی ایدی خدمت اساں ضرور کرنی ہے، جتھے ہوو جدوں بھی ہوو جننے جوگے ہوو اس دین متین دی خدمت وچ اپنا اپنا حصہ پیش کر دے رہا جے۔ اللہ ایتھے بھی کامیابی عطا کرے، اللہ قبر و حشر نو بھی آباد فرمائے۔ آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔